بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال چال اے سب دا؟ خیریت نال او؟ ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خیریت نال ہووگے، خوش ہووگے۔ میں ہاں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کردے آں اج دی ویڈیو۔ شروع کرن توں پہلے جنہے جنہے سبسکرائب نئیں کیتا، اوہ سبسکرائب کر لو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیو، نالے اپنے کمنٹ کر کے دسدے رہیا کرو کہ تہانوں ویڈیو کداں لگی۔ تے ہن کردے آں آپاں شروع ویڈیو اج دی۔ آپاں کھڑے آں جی آہ کماد دے وچ، ایتھوں بنائے اج مکی دے پٹھے۔ تے ہن اپنے کم کم پورے کر لئیے، مکا لئیے تے باقی گلاں باتاں اج فیر کراں گے۔ آہ سندی آواز تہانوں؟ ایہناں دے ایتھے کتے میرے خیال بچے ای آن ڈئے آ، اس کر کے رولا پا رہیاں کہ لوک ایتھے پھردے پئے، اوہناں نوں لگدا کہ ساڈے بچیاں نوں یا آنڈیاں نوں خطرہ وا۔ تے چلو جی، آپاں ہن اج دے کم کم کر لئیے، اس توں بعد فیر گل بات کردے آں۔ ایہہ ہیگا جی کماد اپنے ہر پاسے ای، جدھر نوں غور کر لو اودھر نوں کماد ای کماد آ۔ تے شکر ایہہ آ کہ گرمی ہے نئیں گی اج۔ فی الحال سورج آہ دیکھو نکلدا پیا وا تے ہوا چل رہی آ فی الحال تے، تے باقی اللہ پاک نوں جو منظور اوہی ہونا۔ تے آپاں جلدی جلدی کوشش کردے آں کہ کم اپنے مکا لئیے دھپ نکلنے توں پہلے۔ ہاں جی، اپنے اج کپاہ سیڑی جا رہی آ۔ ایہہ کپاہ دے وچوں جیہڑا جیہڑا گھاہ وغیرہ نا، اوہ مارنے واسطے تے ایہدے چ ہل ماریا جاندا۔ ایہنوں کہندے کپاہ سیڑنا۔ تے کپاہ سیڑی جا رہی اے۔ اک تاں پودیاں دی جڑاں دے نال لگ جاندی مٹی چنگی طرح، پودیاں دی ہو جاندی مضبوطی، تے دوسرا جیہڑا وچ گھاہ وغیرہ ہوندا نا، اوہ سارا مر جاندا۔ فصل دی چنگی طرح صفائی ہو جاندی۔ فیر ایہہ اے کہ جنی خوراک فصل نوں لائی جاندی اے، اوہ ساری فصل نوں لگدی۔ آہ دیکھو، تقریباً تقریباً سارا صاف ہو گیا تے کھیلاں وی بن گئیاں جیہڑیاں نویاں، مٹی وی بوٹیاں دے نال لگ گئی۔ تے آپاں ایہدے وچوں ای لنگھنا تے اج فیر تہانوں صحیح طرح دکھاندے آں۔ ایہہ آہ دیکھو، آہ ایدھر ہلے چلیا ہویا پہلے دا، ایتھے تھوڑا تھوڑا گھاہ فیر وی رہ گیا۔ تے آہ جیہڑا تازہ چلیا ہویا، ایہدے چ تقریباً تقریباً سارا گھاہ جیہڑا نا، اوہ ختم ہو گیا۔ ہن ایہنوں پانی لا کے تے کھاد کھود پائی جاؤگی، تے اوہ کھاد ساری جیہڑی آ کہ کپاہ دی فصل نوں لگے گی، گھاہ وغیرہ نوں نئیں لگے گی۔ چلو، ہن آپاں چل کے اپنے کی جا رہے آں جی۔ آپاں ہن پٹھے اپنے چکن تے تہانوں اج دکھانے آں ایتھے کپاہ جیہڑی آ سیڑی جا رہی اے، یعنی کہ اوہدے چوں جیہڑا گھاہ بوٹی وغیرہ نا، اوہ ہلاں دے ذریعے پٹیا جا رہیا۔ اک پاسے ٹریکٹر دے نال آ تے اک پاسے ڈھگیاں دے نال ہو رہیا وا۔ تے دونوں ای آپاں تہانوں اج دکھانے آں، نالے نظارے کردے آں تے کپاہ دی فصل دی تہانوں دسدے آں تھوڑی بہتی۔ بس ہن پہنچ چلے آں اوتھے تے جا کے تہانوں دکھانے آں دونے چیزاں۔ ہاں جی، آہ آ گیا بھائی، جیہڑا ڈھگیاں نال کپاہ سیڑدا پیا۔ ایہہ ڈردے تاں نئیں میرے توں؟ ایہہ مقصد بہتا گھاہ پٹنا وا کہ وٹاں ڈھانیاں؟ بس جیویں کچھ کسے دا دل راضی ہو جائے، کری کرو۔ اے لو جی، ایہہ کپاہ سیڑی جا رہی آ پرانے دیسی طریقے دے نال۔ آ بھائی، جیہڑے بوٹے گر جاندے، سدھے ہو جاندے فیر؟ کپاہ ماشاءاللہ جی تقریباً پھل تے پہنچ چلی آ۔ دیکھو پھل لگے ہوئے آ تے ایہناں دے آہستہ آہستہ فیر نا ٹینڈے بننے شروع ہو جاندے۔ جتھوں آہ پھل اتوں کر جانا تے اوہدے وچ اوہ تھلے دیکھو پھل بنیا ہویا۔ ڈھگے اک واری لنگھ لین، فیر تہانوں پھل دکھانے لگیا ہویا۔ آہ لو جی، ڈھگے لنگھ گئے تے ہن آپاں تہانوں دکھانے آں۔ آہ دیکھو، آہ بندا جی ایہدا، ایہنوں اسیں کہندے ہوندے ٹینڈا۔ کپاہ تے پھل لگدا ہوندا، ایہہ پہلے لگدے پھل ایہہ والے، فیر اوہ آہستہ آہستہ تھلوں اوہدے پھل بنن لگ جاندا تے پھل اتوں گر جاندا۔ ایہہ دیکھو، ایہہ ماشاءاللہ ایہدے اتوں پھل گر گیا تے آہ تھلے پھل لگ گیا۔ آہستہ آہستہ آہ پتے جیہڑے آ چھوٹے ہو جاندے، پھل وچ وڈا ہوئی جاندا۔ آہ دیکھو، آہ کافی وڈا ہویا تے ہولی ہولی ایہنے پک کے ایہنے کھل جانا تے ایہدے وچوں فیر اوہ نکلے گی روں۔ کپاہ جیہنوں نرما اسیں کہنے آں، نرما۔ اوہدا فیر بندا کپڑا تے دھاگا تے یہ وہ۔ ایہہ آہستہ آہستہ جدوں وڈے ہون لگ گئے تے کھلنے تے آ گئے، فیر آپاں دوبارہ ایہناں نوں دیکھاں گے۔ لو جی، بھائی کر لوے اپنا کم تے آپاں کریے جا کے اپنا کم۔ ایہہ سیگا طریقہ کپاہ سیڑن دا، تاکہ کپاہ دے وچوں جڑی بوٹیاں تے یہ وہ سارا کچھ ختم ہو جائے۔ جنی کھاد تے سپرے وغیرہ کیتی جاوے، اوہدا کپاہ دے بوٹیاں نوں اثر ہووے تے باقی چیزاں نوں نہ اثر ہووے، کیونکہ اگر گھاہ وغیرہ بہتا ہووگا وچ، تے اوہ بوٹیاں نوں اثر گھٹ ہوندا خوراک دا، تے باقی جیہڑیاں بوٹیاں شوٹیاں تے گھاہ وغیرہ، اوہناں نوں زیادہ اثر ہوندا۔ اس کر کے فیر ایہہ الگ الگ طریقے جیہڑے آ اپنائے جاندے آ، تاکہ فصل جیہڑی آ اوسط زیادہ دے سکے تے صحت مند ہووے۔ ہن آپاں چلدے آں، اپنے کم کم کردے آں، باقی گلاں باتاں آپاں بعد چ کراں گے۔ ہاں جی، ٹیوب ویل چلدا پیا تے آ جاؤ، اگر کسے نے تازہ تے ٹھنڈا پانی پینا اے ٹیوب ویل the تے نالے اگر ٹیوب ویل چ نہانا تے تہانوں ویلکم کردے آں اسیں پنڈ چ فیر۔ تے اپنا وی کم تقریباً ختم ہو چلا تے ایتھوں ہن ٹیوب ویل توں پینے آں پانی پونی تے چلدے آں فیر گھر۔ تے انشاءاللہ باقی دے کم جا کے کردے آں تے نالے فیر آپاں گلاں باتاں کراں گے جا کے۔ ملدے آں تہانوں فیر بعد چوں۔ اک واری کم کم اپنے کر لئیے ختم۔ آہ تسیں ٹیوب ویل the نظارہ کرو اک وار۔ ہاں جی، ہن آپاں آ گئے گھر تے ہن آپاں پیا لئیے پانی، کیونکہ نہر بند آ تے گھر ای پانی پیانا پینا۔ فی الحال آہ پی رہی آ تے باقی والے انتظار چ کھڑے آ۔ ایہہ پانی پی لوے تے فیر جلدی جلدی اوہناں نوں وی پیائیے تے مڑ کے فیر آپاں کراں گے باقی اپنے کوئی ہور کم۔ چلو جی، ایہنے پی لیا، ایہنوں بنھیے تے فیر باقیاں نوں پانی پیانا۔ ٹائم ہو گیا شام دا، آپاں پیاندے پئے مجھاں نوں پانی تے پانی پلا لئیے جلدی جلدی۔ تے بچے اج کھیلدے پئے کبڈی چھوٹے چھوٹے۔ تے اج تہانوں چھوٹے پلیئراں دی نالے کبڈی انجوائے کرانے آں تے نالے دکھانے آں کہ کبڈی کداں ہوندی آ۔ انشاءاللہ کوشش کراں گے کسے دن وڈے کھیلدے ہوئے اوہ وی دکھاواں گے۔ تے فی الحال اج آپاں بچیاں دی کبڈی انجوائے کردے آں۔ کبڈی اک دیسی کھیل آ جیہڑا ساڈے پنڈاں چ کافی مشہور آ۔ تے چلو آپاں چل کے تہانوں اوہ وی دکھانے آں۔ چلو جی، ایتھے اج تہانوں دکھانے آں چھوٹے پلیئراں دا کبڈی دا میچ۔ اک پاسے ہو گیا امان اللہ تے ڈبل ٹچ ہو گیا۔ نہیں، توں ٹٹ کے نہ لگیا کر، ٹٹ کے نہ لگیا کر، ہتھ لان دیا کر۔ چلو آؤ، آؤ۔ چلو جی، ہن واصف آ گیا۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ او ٹٹ کے پینا، فیر چھڈ دو۔ کپڑیاں توں پھڑ لینا توں۔ واہ جی واہ۔ واصف دو ساہ دا نکل آیا۔ آہ جیہڑے ہتھ لان جاندے ایہہ ریڈر آ تے ایدھر والے ڈیفینڈر آ۔ ایہناں نوں پنجابی چ کہندے، ایہنوں ساہی کہندے آ، آہ جیہڑا جاندا پیا، تے ایدھر والیاں نوں جاپھی کہندے آ۔ امان اللہ، فیر توں نال لگ کے لے جانا۔ اینا ٹائم نہیں ہوندا۔ بس، بس، امان اللہ، بس۔ چلو۔ صابر نوں پینا۔ ہاں، صابر نوں۔ ہائے، بندہ باہروں آیا۔ واصف نہیں تہاڈے کول پھڑیا گیا حال تک۔ واصف باہروں تے۔ قمیض پھڑی، فاؤل ہو گیا۔ قمیض نہیں نا پھڑنی۔ چلو۔ اچھا، کیا بات اے۔ چلو جی، اج تہانوں دیسی کبڈی وی دکھا تی نکے نکے پلیئراں دی۔ قمیض پھڑی گئی، نمبر واصف دا ہو گیا۔ چلو جی، امید اے کہ اج دی ویڈیو تہانوں چنگی لگوگی۔ تسیں کمنٹ کر کے لازمی دسیو کہ تہانوں نکے نکے پلیئراں دی کبڈی کیسی لگی۔ تے ہن دیو اجازت، انشاءاللہ آپاں ملاں گے اگلی ویڈیو چ۔ اودوں تک اپنا بہتا بہتا خیال رکھیو، خوش رہیو، آباد رہیو، ہسدے وسدے رہیو تے دیکھدے رہیو پینڈو ولاگ۔ انشاءاللہ آپاں اگلی ویڈیو ضرور ملاں گے، اودوں تک رب راکھا، اللہ حافظ۔ واصف نہیں تہاڈے کول پھڑیا گیا۔